جد تک نظارہ نہیں ہونا اسی ایک دروازہ مل بیٹھے نتور پسارا نہیں ہونا او جان ساڈی ایمان ساڈا جگ وچ مان تراڑ ساڈا اسی کون او دے بن ولیاں تے نبیاں دا گزارا نہیں ہونا اللہ اکبر اے زہد تے تک لا حاصل ایمان دا پانا اے مشکل اے زہد تے تک لا حاصل ایمان دا پانا مشکل سب کچھ ہے عشق محمد دا جس باج نہ تارا نہیں ہونا اور گودی آمینہ دی اج پھل کھڑیا عبداللہ دے ہر جن چڑھیا اے وقت نہ مڑ کے آنا اے جشن دوبارہ نہیں ہونا بس ایک دروازہ مل بیٹھے نتور پسارا نہیں ہونا کیا کہنے عبداللہ ماشاءاللہ ماشاءاللہ